ناصر مدنی کے مزید بیانات سننے کے لیے ہمارے چینل اسلامک میڈیا کو سبسکرائب کیجیے۔ مصطفیٰ نے دیتی ہے جنہوں گڑتی حسین دے نانے نے دیتی ہے، جنہوں دوستا گڑتی حسین دے نانے نے دیتی ہے، وہ جدے کنا چازان نانا مصطفیٰ نے کہی ہے، جدے کنا چا اذان نانا مصطفیٰ نے کہی ہوئے، جدا نام کملی والے نبی نے کیا ہوئے، جدا کیکا میرے کملی والے نے کیتا ہوئے، میں تے کیا کرنا مسلمانوں، کوئی دی نہیں محمد دی ورگی، بے شک فاطمہ کسے دا نہ ہوئے، جمی پلی جڑی نوری پردیاں وچ جدے سر تے نبوت دی چھاں ہوے، مدنی حیدر قرار دی ہوے بیوی، حسن حسین دی ماں ہوے، بڑیاں رجساہ نہ لبئی تھی وایو تنہراکم تطہیراؤں، لوگوں میری آل بیت نو اللہ نے پاک کر دیتا وے، میرے نبی دا حسین بھی پا گئے، میرے نبی دا حسن بھی پا گئے، میرے نبی دی بیٹی فاطمہ بھی پا گئے، میرے نبی دی آل بیت بھی پا گئے، حضور دا بچپن بھی پا گئے، حضور دی جوانی بھی پا گئے، میرے کملی والے دا لڑکپن بھی پا گئے، حضور دا چلنا بھی پا گئے، سرکار مدینہ دا بیٹھنا بھی پا گئے، میرے نبی دا آنا بھی پا گئے، میرے نبی دا جانا بھی پا گئے، حسین دے نانا پاک دا اخلاق بھی پا گئے، میرے مدینے دے تاجدار دا کردار بھی پا گئے، جتے تو جمے وہ جگہ پلیت ہوندی ہے، جتے میں جمع جگہ پلیت ہوندی ہے، مگر مسلمان عرض کرنا چاہ رہا میں حضور دا دوست اخلاق بھی پا گئے، میرے نبی دا کردار بھی پا گئے، میرے نبی دا بچپن بھی پا گئے، میرے نبی دا لڑکپن بھی پا گئے، میرے نبی دا سینہ بھی پا گئے، میرے نبی دا پسینہ بھی پا گئے، میرے نبی دا لواب بھی پا گئے، میرے نبی دیاں بیویاں بھی پا گئے، میرے محمد دے بیٹے بھی پا گئے، میرے نبی دیاں بیٹیاں بھی پا گئے، میرے نبی دے دماغ بھی پا گئے، میرے نبی دے صحاب بھی پا گئے، میں مقدی گل مکا دیواں مسلمانوں، میرے کملی والے نبی نو اللہ نے شان دیتی ہے، اس آل محمد دی عزت عظمت کیوں نہ بیان کراں، جنہاں دے وچوں میرے کملی والے نبی دی آل چلی ہے، ذرا دیکھتے سہیں اس نبی دا مقام دیکھ لاؤ جس نبی دا تو کلمہ پڑھدا پیا میں، دنیا دے اندر لوگوں کوفے دے بے ایماناں نو مجھ تے خیال کرنا چاہیدا سی جدے نانے دا سی کلمہ پڑھدے پے ہوں، ہن اس نانے دے سامنے قیامت نو پیش ہونا میں، اس نان کملی والے دی شفاعت لینی ہے، حسین دے نانے دے کولوں حوض کوثر دا جام پینا میں، جنہاں دے نانے نے فرمایا سی کلا سالکم علیہ اجرا الا المودۃ فی القربا، مسلمانوں میں تاڑے کول ہور کچھ نہیں منگدا، میری آل بیت نہ پیار کریا جے، میری آل محمد نہ پیار کریا جے، میری آل بیت نہ پیار کریا جے، بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی، بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی، وہ کھیتی کیڑی کٹی ہے جڑی نانا مصطفیٰ دے سینے تے لوریاں لے کے جوان ہون والا پودا ہو، مسلمانوں جنہیں اپنے نانے دے کندیاں تے سواریاں کیتیاں نے، جنہیں اپنے نانے دے سینے تے لوریاں لیاں نے، جدی زبان نو میرے مصطفیٰ دی زبان نے چوسیا وے، اے او حسین بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی، پردیش میں حسین سے زینب بچڑ گئی، مسلمانوں عرض کرنا چاہ رہا میں ذرا دوستا ذرا دیکھتے سہیں موس نبی دی اللہ پیار کرنے والے ہو، ذرا دیکھتے سہیں کوفے دے بے ایماناں نو شمر پلید نو کچھ دیکھنا چاہیدا سی، مگر ظالم دنیا دا کتا سی، حسین نبی دا نواسا حق تے سی، ابن زیاد حق تے نہیں سی، یزید دے بھیجے ہوئے گورنر حق تے نہیں سی، میرے نبی دا نواسا حق تے سی، اس واسطے ایمان تازہ واللہ راضی ہے مسلمانوں، ذرا دیکھتے سہیں میں کڑے دردنا حسین دی شہادت بیان کراں، تیرے ملک دے 5 جوان شہید ہوئے، پورا پاکستان رو رہا وے، 10 جتے 5 جوان شہید ہوئے، پورا پاکستان سوگوارے، اور جس جگہ تے نبی دی آندان دی آلی کٹی گئی ہوئے، اس کربلا دے میدان اندر میرے نبی دی خاندان دے چشم و چراغ دی شہادت واقع ہوئی ہے، مظلومانہ شہادت واقع ہوئی ہے، اس واسطے مسلمانوں اسی جس طرح امریکہ دا ظلم برداشت نہیں کر دے، اسی طرح ابن زیاد دا ظلم بھی برداشت نہیں کر دے ہوں، اسی بھی جناب جی ابن زیاد دے ظلم نو حق نہیں مندے، شمر دے ظلم نو حق نہیں مندے، اس واسطے مسلمانوں وقتاں تے ناز کریا جے، اج ذکر حسین سننا ہے جے، اج شہادت حسین سننا ہے جے، اج نبی دی آل دی شہادت سننے واسطے آئے جے،
جے کربلا دے مظلوماں دی شہادت سنن واسطے آئے جے انا للہ و انا الیہ راجعون عرض کردا پیاں ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون جڑے اللہ دے رستے وچ مارے جاندے نے انہاں نوں مردہ گمان نہیں کرنا جس طرح میرے نبی کریم ساری کائنات چ پا گئے حسین دے نانے دی پیدائش گاہ بھی پا گئے حسین دے نانے دی آرام گاہ بھی پا گئے اسی طرح مسلمانوں حضور دا دماد حیدر کرار بھی پا کے علی دے بچڑے بھی پا گئے فاطمہ دے دوستاؤ جگر گوشے بھی پاک نہیں ہاں دوستاز کرنا چاہ رہے ہیں تیرے میرے بچے فیصلہ باد چ لاہور چ پھر تر کے پل دینے جوان ہوندے نے پر حسین انہاں گلیاں چ جوان ہویا جنہاں گلیاں نو میرے نبی کریم دی تلیاں نے بوسے دیتے نے مسلمانوں کرنا چاہ رہے ہیں واہ حسین تیری عظمت تو قربان جاواں کیا کمال کر دیا تو نے تیری شان تو قربان جاواں تیری عظمت تو قربان جاواں تیری شان تو قربان جاواں بد وقت تو بے ایمان سی جدے قدم میرے حسین دی چھاتی تے لگے بے ایمان فدیے تے سوچدا کدی چھاتی دے قدم رکھن لگا جدی چھاتی عالم نشرہ دے سینے نال لیٹ دی رہی ہے جدی چھاتی عالم نشرہ دے سینے تے لیٹ دی رہی ہے سرکار مدینہ نو منوا لیو آؤ ذرا کربلا دے شہیداں دی بات سنوا لیو میرے مدینے دے تاجدار مزوہا دے چہرے والے ولیل دیاں زلفاں والے حبیب نال پیار کرن والے آلے بیت دے اندر میرے نبی کریم دیاں بیویاں بھی شامل نے حضور دے دوستاں نواسے بھی شامل نے حضور دیاں نواسیاں بھی شامل نے میرے کملی والے نبی نال منوان پیار کرن والے عرض کرنا چاہ رہے ہیں ذرا بات سنوا لیے ادھر فرمایا 60 ہجری نو میرے معاویہ رضی اللہ تعالی عنہ انتقال ہویا وے ادھر 61 ہجری نو دوستا 61 ہجری نو حضرت نواسہ رسول دی شہادت ہوئی ہے ادھر یزید تخت نشین ہویا وے سب نالوں پہلا حکم جاری کردا پیا جناب جی ولید بن عتبہ نو خط آ گیا وے مدینہ پاک دے گورنر نو خط آ گیا وے کہ حسین دے کولوں بیعت دی جاوے حسین ابن علی کول بیعت دی جاوے حالانکہ سرکار مدینہ نے فرمایا سی کہ میری آل بیعت نہ پیار کرنا نرمی اختیار کرنی ہے آ میں تینوں دساں دین اسلام نو منوا لو ذرا دیکھتے سے آل نبی نال محبت دا اظہار کروا لو ادھر فرمایا حسین پاک کی کہہ رہے ہیں کہ میں رات دے اندھیرے چ بیعت نہیں کراں گے حسین او دی بیعت کیویں کر سکدا وے جدے بارے اج بھی مدنی کل کتاباں دے حوالے موجود نے جنوں دوستا دنیا دے اماماں نے فاسق تے فاجر لکھیا ہوے جنوں ائمہ دین نے فاسق تے فاجر لکھیا ہوے نبی دا نواسا ہوے جنت دا سردار تے دی بیعت کر لے تے او نہیں سکدا مسلمانوں آ میرے نبی دا پیارا نواسا انکار کر گیا وے کہ میں رات دے اندھیرے چ بیعت نہیں کراں گا ادھر کوفے چوں خط آ چکے نے یا حسین تسی ساڈے کول آ جاؤ اسی تڑے نبی دا باپ دے منوا لے آؤ اسی تڑے ویر دے منوا لے آؤ اسی دنیا دے اندر حیدر کرار دے منوا لے آؤ اسی شیعہ نے حیدر کرار ہیں حضرت نواسہ رسول نو جدو خط ملے نے میرے سید نے دوستا جناب جی حضرت عثمان دی سنت زندہ کر دیتی کہ جس طرح میرے دوستا عثمان ذوالنورین رضی اللہ تعالی نے مدینے دا امن تباہ نہیں کیتا ہوں میں اپنے نانے دے شہر دا امن تباہ نہیں کراں گا اپنے نانے دے شہر دا امن تباہ نہیں ہون دیواں گا ایتھے کدے جناب اعلی میرے تے زبردستی نہ ہوے میں کوفے چلے جاواں گا کوفے دے حالات سازگار نہیں کوفے دے اندر لوگ ساڈے زیادہ تابعدار نہیں آلے بیت دے زیادہ مدان نہیں جدوں انی بات دے تے سلام مشورے ہو رہے نہیں چند منٹاں دے اندر فیصلہ کرنا وے سید نے دوستا سیدہ شہربانو اپنی زوجہ پاک نال مشورہ کیتا وے اے کون سیدہ شہربانو وے نشیروان دی پوتی ہے حضرت فاروق اعظم نے مسلمانوں جناب جی شہنشاہان نو پتہ کیتا سی مال غنیمت دے اندر آن والی جناب علاؤ میرے ویراں حیدر کرار دی درخواست دے تے حضرت نواسہ رسول دی بیوی بنا دیتی گئی ہے یہ سیدہ شہربانو کون ہے جڑی سید خاندان دے گھر دے اندر حضرت نواسہ رسول امام عالی مقام امام حسین دی بیوی بن گئیاں نے آپ دے نال مشورے ہو رہے نے کہ حضرت امام حسن جناب علاؤ انہاں دے بنا دی پیارے بیٹے حضرت قاسم جناب بھتیجا حسین نال مشورے ہو رہے نے کہ حضرت غازی عباس علمدار نال مشورے ہو رہے نے کہ جناب اون محمد دے نال عرض کردا پیا 72 آدمیاں تے مشتمل کافلا تیار ہویا وے جدے چ عورتاں بھی شامل نہیں جدے چ بچے معصوم بھی شامل نہیں چند گھڑیاں دا مہمان مدینہ پاک دیاں تیاریاں کردا پیا وے ادھر جناب آخری سلام پیش کرن واسطے جناب جی اپنے نانا پاک دے روضہ پاک دی زیارت ماں بینہ بیتی و منبری روضہ تم من ریاض الجنہ یہ کیڑا روضہ جنوں جنت دا ٹکڑا کیا جا رہا وے آؤ فرمایا پیاری بہن سیدہ زینب اگے بڑھو آؤ ذرا جنت بقیع دے اندر امی فاطمہ دی قبر تے حاضری دئیے اپنے فرمایا نانا پاک دی طرف تے پاک تے حاضری دئیے اج تو مدینے دے تاجدار دے روضہ پاک تے جاویں اکھیاں
اکھیاں چ آنسو آ جایا کردے نے سونیا تیرے روزے نو دیکھ کے ایمان تازہ ہوندا ہے اے مدینے دے تاجدارا انہاں دی شان دے کیا کہنے جنہاں دے چہریاں نو تو بوسے دے نہ ساں اج اسمبلی والے دا مکڑا دیکھن واسطے اسی ترس دے آؤں مگر لوگو میں تے سمجھدا نہیں ابن زیاد بے ایمان نہیں کیڑے حوصلے نال میرے حسین دے ہونٹاں تے چھڑی لگائی ہوئے گی او ظالما تو نہیں جاندا ساں اے ہونٹ نے جنہاں نو میرے کملی والے نے بوسے دتے نے جنہوں میرے کملی والے نے بوسے دیتے ہون جنہوں حسین دے نانا پاک نے چمیا ہوئے انہاں ہوٹاں تے گرد و غبار جمیا ہوئے انہاں ہوٹاں تے چھڑی لگے او سر حسین جڑا نبی کریم نے فرمایا ہم شکل رسول ہے نبی دے نواسے ہم شکل رسول نے اے او نواسہ دا سر اج سر حسین نیزے تے ٹنگن والے بے ایمان کوفی اج بھی میرے حسین دے دشمن نے ذرا دیکھتے صحیح مسلمانوں آؤ ناسبی نہ بننا چاہیے وے کوفے دے ساتھ نہیں دینا چاہیے میں تینوں والے بیت دا درد دین واسطے آئے میرے امام عالی مقام سیدہ شعیب علیہ جنہ دینا نہ جاننا پیار کرنے والے ہو جڑے والے امام نے تیاریاں کیتیاں نہیں اپنے نانا پاک دے در دولت آدھے نانا جی اج وہ حسین جا رہا وے جدی پیاس بھی تانوں برداشت نہیں گئی حضرت کبار صحابہ کرام نال نہیں کہندے نے یا رسول اللہ حکم ہوے میرے کملی وال نے فرمایا ٹھہری ٹھہری رک جاؤ او ذرا ٹھہرو میری بیٹی دے بچیاں دے رون دی آواز آ رہی ہے ننے شلادیاں دے رون دی آواز آ رہی ہے معصوم شرادیاں دے رون دی آواز آ رہی ہے علی دے بچیاں دے رون دی آواز آ رہی ہے میرے دل دے ٹکڑے دے جگر گوشیاں دے رون دی آواز آ رہی ہے جدو سرکار مدینہ دی سواری ٹھہری ہے حضرات جی آپ نے دستک دیتی اندروں آواز آئی ہے کون ہے فرمایا بٹیا دروازہ کھولو میں نانا مصطفیٰ آیا میں جدو دروازہ کھولیا میں اندر داخل ہوئے بٹیا میرے حسین کیوں روندا پیا میرا حسن کیوں روندا میرے حسنین کیوں رو رہے واہ کملی والیا تیرے کول تے حسین دا رونا برداشت نہ ہوئے اج دے بے ایمان تیرے حسین دے خون تے سیاست کرن ذرا دیکھتے زہیں دنیا دے اندر لوگوں انصاف دی بات کرنی چاہیے میرا حسین مظلوم سی یزید دوستا جناب والا بھیجن والا ابن زیاد میرے ویرا اے بھی بے ایمان سی ابن زیاد بے ایمان سی لوگوں شمر پلید بے ایمان سی ذرا دیکھتے صحیح میں تے آل نبی دا وکیل نہیں آل بیت دا محب نہیں آل بیت دا جناب جی وکیل نہیں میں حق دا وکیل نہیں میں مظلوماں دا وکیل نہیں میں معصوماں دا وکیل نہیں حاضرہ دیکھ میں اس ممبر تے وکالت کیوں نہ کراں ممبر حسین دے نانے دا وے ممبر حسین دے نانے دا وے وہ سانو عزت ملی اس ممبر دی وجہ تو میں اس حسین دی شان کیوں نہ بیان کراں اس حسین دا مظلومانہ شہادت کیوں نہ بیان کراں ذرا دیکھ میرے کملی والے نبی داخل ہوئے اندر پوچھیا بٹیا اور میں ابو جی ابو جی ابو جی ابو جی فرماؤ میرے لال وہ میرے جگر دے ٹکڑے میرے بچڑے ذرا بول بابا حکم بٹیا میرے بچیاں واسط مزہ کیے رو کیوں رہنے نانا ابو جی فرمایا میرے بچیاں نے گھر چ پانی میسر نہیں گاؤ گھر چ پانی میسر نہیں بچے پیاسے ترسدے پے نہیں پانی لین واسطے جان والا کوئی نہیں میرے نبی نے آواز ماری صحابہ دس وستاز کر دینے یا رسول اللہ حکم ہوئے فرمایا غلاموں لیاؤ کوئی مشکیزہ پانی دا دیکھ کے لیاؤ پانی خالی نظر آیا وے کسی مشکیزے جو پانی نہیں نکلے آؤ حضور اندر داخل ہو گئے بٹیا تے دوویں ننے شہزادیاں نو ہاتھ تے اٹھایا وے اٹھا سیاستاں دی حدیثاں اس نبی دے نواسیاں نو او کربلا دا میدان تے دور دی بات ہے میرے نبی کریم دی روح تڑپی ہوئے گی جس دن حسین پیاسا شہید ہویا ہے انج کر کے دوویں ننے شہزادیاں نو گود نبوت دے اندر اٹھا لیا وے عالم نشرہ دی چھاتیاں لا رہا وے آپ نے فرمایا لے میرے بچڑے حسین ذرا زبان کھول میرے مصطفیٰ نے اپنی زبان حسین دے منہ چ ڈالی فرمایا لے او بچیاؤ جے پانی نہیں تے اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لے فرمایا جڑے والے میرے حسین اج کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں حضرت علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے وہ 3 دن دے تیرے آئے سید ہوئیاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود دتیاں جانا میرے غازی
دیا شیر جوانا جڑے والے فرمایا نانا پاک دی طرف تے پاک تے حاضری دیتی ہے نانا جی اج حسین جا رہا وے جنوں زبان چوس کے فرمایا پیاس بجان دے دی نانا جی آخری سلام کہنا آیا وے میرے کملی والے نبی دا خاندان جا رہا وے مدینہ پاک دیاں گلیاں چوں اے او گلیاں نہیں جتے نبی کریم نے اپنے حسین نو کندیاں تے سواریاں کرائیاں نہیں ادھر فرمایا عرض کردا پیا مسلمانوں سرکار مدینہ نو منوا لیو آؤ ذرا امام علی مقام دے نانا پاک نہ پیار کروا لیو ذرا دیکھ نہ پیمانہ دی میں تینوں کی دسا دوستا ظالمیت وہ جنہ نبی دے نواسے دے 6 مہینے دے علی اصغر نو بھی پانی نہیں پہایا اور مل نے تیر ماریا تیرے رضا بات چی کل کربلا دا واقعہ ہویا 2 بچے معصوم دوستا چند دن دی گل گواہ کر کے ایک نو دوستا قتل کر کے پھینک دیتا ہے اور ڈرو خدا دے کہر تو ظالموں اور ظلم دی انتہا ہوندی ہے اج دنیا دی عدالت انو نہیں پکڑے گی پر اس عدالت دے اوپر بھی ایک عدالت موجود ہے اس عدالت چ کی جواب دو گے اور معصوم تے معصوم ہوندے نے رب کہندا ہے میں معصوماں دی وجہ تو میرا نبی کہہ رہا وے مینوں معصوماں دا ڈر نہ ہوے میں فرمایا جڑے بے ایمان اللہ کے جھک دے نہیں گے انہاں دے گھراں نوں اگ لگا داں اور ذرا دس قیامت حسین دے نانے دے سامنے کی منہ لے کے پیش ہوے گا او جدے فرمان دے برعکس تو بچیاں نوں قتل کرنا وے پر ویراں دس کوہے دے بے ایمان کڈے بے ایمان سی لان کی سی جنہاں نبی دی آل دے 6 مہینے دے بچے نوں پانی دی بجائے تیر دیتا ہوئے گا پانی دی بجائے حلق چ تیر چلایا ہوئے گا انا للہ و انا الیہ راجعون جڑے ویلے فرمایا نبی کریم دی آل بیت دا گرانا مسلمانوں عرض کرنا چاہ رہا فرمایا انج کر کے قریب جا رہا وے چلدیاں میرے مصطفیٰ دی جناب دی طرف تے پا کے اما فاطمہ تو زہرا جنت البقیع چراں فرمانے اپنی ماں دی قبر تو حاضری دیتی ہے اے کون فاطمہ میں جڑی کہندی ہے بابا محمد دی بیٹی گوارا نہیں کردی کہ فاطمہ دی نظر بھی کسے اندھے تے پہ جاوے فرمایا ایڈے حیا والی بی بی ہے ایڈے حیا والی بی بی ہے مسلمانوں عرض کرنا چاہ رہا میں جڑی کہندی ہے علی میرا جنازہ بھی جاوے رات دے اندھیرے چ جاوے کسے غیر محرم دی نظر نہ پوے اور پاکاں دی آل تے صلوات پڑھن والے محمد والے محمد کہن والے میں پوچھنا چاہ رہا ہوں او فاطمہ زہرا دی شان سن کے اپنے ماتھے نو پیٹنے والے ذرا سوچتے سہی میری فاطمہ زہرا دا نام نہ لے تینوں حق نہیں بندا اے کون اما فاطمہ زہرا اے حسین دی ماں فاطمہ اے علی دی بیوی فاطمہ اے کملی والے دی بیٹی لگتے جگر خاتون جنت پاک فاطمہ میں اے او فاطمہ جڑی کہندی ہے فرمایا فاطمہ دی نظر کسے اندھے تے نہ پوے او تو کنجریاں دے گھراں چ جا کے نظر نیاز تے مجلس پڑھے محمد والے محمد کمیں تینوں ڈوب کے مرن دا مقام ہی آجا کر جاؤ نبی دی آل نو قیامت نو کی جواب دیں گا او جنہیں کربلا چ سب کچھ گواہ کے آئی میری بہن زینب سب کچھ جاندا جائے صبر نہ چڈی تے اپنے نانے دے دین دی خیال رکھی اور پردے دا خیال رکھی ذرا دیکھنا بیبیاں نے ویرا کوفیاں دے درمیان رہ کے پردہ کیتا وے اج ویکھ لا حسین نو من والے کون نہیں آدراز کردا پیاں لوکو میں صدقے جاواں فاطمہ تیری شان تو فرمانی میرا جنازہ بھی لے کے جایا جے رات دے اندھیرے چ لے کے جایا تاکہ میرے جنازے دے کفن تے بھی غیر محرم دی نظر نہ پوے اللہ اللہ انا للہ و انا الیہ راجعون مسلمانوں عرض کرنا چاہ رہا میں جڑے والے فرمایا کملی والے نبی کریم دی تربت پاک تے نواسا رسول ذرا نقشہ جماؤ میری اکھاں چ تینوں حسین دا درد نظر آوے گا نبی دی آل دا درد نظر آوے گا اپنے دل چ درد دیکھ لاؤ او حب آل بیت بن جا نبی دی آل دا محب بن جاؤ حسین نہ پیار کرنے والا بن جاؤ علی دی آل نہ پیار کرنے والا بن جاؤ حضور دی آل نہ پیار کرنے والا بن جاؤ ایمان تازہ ہو جائے گا مسلمانوں دیکھ میرے کملی والے نبی نو والے فرمایا پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ کملی والے چھوٹے چلے آئے تیرا شہر مدینہ پکڑ کے جالی اج حاجی جانتے 8 دن دا دل لگیا ہوئے جدوں واپس نکل دے نے اکھیاں چوں ناراں جاری ہو جاندیاں نے حاجیاں کول میرے نبی دے روزے دی جدائی برداشت نہیں ہوندی اوے او درا دیکھتے سی جنہ نبی کریم دے گھر چ پرورش پائی ہوئے جنہ اپنے نانے دے کولوں اے کون حسین جا رہا وے جنوں گڑتی نانا شاہنا وا نائے نانا حسین دائے میں تے نہیں جاندا زمانہ حسین نور بڑیاں شانہ والائے نا حسین دا بڑیاں شانہ والائے نا
دا حسین میرا مظلوم حسین او میرا غمخوار حسین او میرے کملی والے دا لاڈ حسین او میرے کملی والے دا پیار حسین حسین زندہ باد واہ کملی والے تیرے نبی دے نواسے دی شان تو قربان جاواں مسلمانوں کرنا چاہ رہے ہیں بڑے بڑے حسین جابازی اس کتے ہون گے رب ذوالجلال پیدا ہو وہ اپنی قائم مثال کر گئے جدی ہونی نہیں کوئی مثال پیدا ہو مدنی ماواں بھی ہون گیاں گھر گھر ہوندے رہن گے گھر گھر بال پیدا ہو مگر فاطمہ جی ہونی نہیں ماں وچ دنیا حسین جے نہیں ہونے لال پیدا بڑیاں شانہ والا اے نانا دا میرا حسین تیری عظمت تو قربان جاواں ماں حسین تیری عظمت تو سلام پیش کرنا شہادت حسین تیری شان نو خراج تحسین پیش کرنا اے سارا اجتماع آل بیت دا محب بیٹھا ہے میری زور دی نماز قبول نہیں اگر میں آل محمد دا ذکر نہ کراں میری اثر دی نماز قبول نہیں اگر میں آل محمد تے درود نہ پڑھاں میریاں نمازاں قبول نہیں جدے تے آل محمد دا پیار موجود نہ ہوئے آل نبی نو اسی ایمان ہی نہیں سمجھدے بلکہ عین ایمان سمجھدے ہاں عالم نبی نال مراؤ ساڈا پیار اس واسطے عزیزان گرامی قدر مسلمان بھائیو آرے طہار نو منوا لیاؤ ذرا درد دل نہ بات شہادت حسین تے ہو رہی ہے مظلوم کربلا دی بات ہو رہی ہے دیکھ میرے حسین تے کتنا ظلم ہویا ہے ادھر فرمایا نانا پاک دا شہر الوداع ہو رہی نے سید دیاں سواریاں چلدیاں فرمایا مدینہ پاک تو نکلیاں نے مکہ مکرمہ دی طرف جا رہی نے اور حسین پاک دی سواری چلدی نبی دے نواسے دا قافلہ فرمایا چلدا مدینہ پاک تو نکلدا پیا وے رفتہ خرامے دھیمے حسین پاک دیاں سواریاں مدینہ پاک دیاں گلیاں چوں نکلیاں نے حسین کدی دائیں دیکھ دینے کدی بائیں دیکھ دینے کدی مڑ کے اپنے نانا پاک دا روضہ پاک دیکھ دینے جنت دا ٹکڑا دیکھ دینے نانا جی آج آخری ملاقات دا شرف ہے آج دوستا سید دا گھرانہ جا رہا وے مسلمانوں تقدیر دا فیصلہ ہو چکیا جی حسین نو پتہ نہیں دی کہ پھر نانے دے شہر اندر نہیں آواں گا آج آخری تقدیروں تدبیر قریب آ رہی ہے ادھروں تقدیر قریب آ رہی ہے تدبیر کہہ رہی ہے جلدی نکلو تقدیر کہندی ذرا رک کے نکلو پھر ایک قدم واپس نہیں آن گے تقدیر کہندی ذرا رک کے نکلو پھر ایک قدم واپس نہیں آن گے پھر نانے دا شہر تسی دیکھن واپس نہیں آؤ گے تدبیر کہندی ذرا جلدی نکلو نابی کربلا دی طرف نوچنا میں ادھر فرمایا تو استاد کردہ پیا میں فنوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے مدعی لک برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے میرے سید دا قافلہ چلدا مکہ مکرمہ پہنچیا وے والہانہ استقبال ہویا کہ عبداللہ ابن زبیر جیسے صحابہ کرام نے جناب علیہ دوستا استقبال کیتا وے اہلا و سہلا مرحبا جی آیا نو آؤ جی ہم شکل رسول آئے جے میرے مخبر صادق نبی دے پیارے نواسے آئے نہیں میرے مخبر صادق نبی دے پیارے نواسے آئے نہیں ہم شکل رسول آئے نہیں فاطمہ دے بچڑے آئے نہیں علی دے لال آئے نہیں آل محمد دے چشمہ چراغ آئے نہیں گودے محمد چتریم لین والے آئے نہیں میرے نبی دے نادی پیاری زبان دے وچوں لوابے تینا گھٹی لین والے آئے نہیں کنا چزان نہ مصطفیٰ نے دیتی ہوئے او پیارے بچڑے آئے نہیں آپ والہانہ استقبال ہویا وے اور میں حسین ذرا ٹھہر جانا تسی او جے جنوں ویکھ کے مدینے دے تاجدار دی تصویر نظر آندی ہے جنوں مدینے دے تاجدار دی تصویر یاد آندی ہے ہم شکل رسول مدینہ پاک تو نکلے اور مکہ مکرمہ پہنچے پہنے والہانہ استقبال ہویا وے پوچھیا یا امام کدھر آئے جے فرمایا دل چ خیال آیا وے کوفے چ مینوں کھاتا ہے نے میں کوفے جان دا ارادہ لے کے نکلیا میں کوفے دی سرزمین تے جاواں گا اوتھے فرمایا میرے باپ دے من والے نے علی نہ پیار کرن والے نے امام حسن نہ پیار کرن والے نے صحابہ نے دستبردار کیتی یا حسین کوفے نہ جان فرمایا کوفے دے لوگ بے وفا نے انہاں تاڑے باپ حیدر کرار نو شہید کیتا وے انہاں تاڑے فرمایا بھائی امام حسن نو زہر دیتا وے فرمایا نام بنایا قریب نہ جانا اگے تاڑے گھر دا نظام بگڑیا وے اگے تاڑی فرمایا بہن زینب بڑے دکھ برداشت کیتے نے حسین امام حسن دا دکھ بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسن سے زینب بچڑ گئی بس ویرا نہ جاویں اگے حسن دا دکھ برداشت نہیں ہوندا حسن دی جدائی برداشت نہیں ہوندی مگر دوستا تقدیر لے کے جا رہی ہے سید موقف تے ڈر دے کنبے کوا دیندا وے مگر کدی پیچھے نہیں ہٹیا ہر میں نہیں میرا تا لے کے نکلیا میں
میں کوفے ضرور جاواں گا میرے جری امام نے جڑے ویلے فرمایا امام عالی مقام نے پیارے دوستاں ناسا جان نو منوا لیو آؤ سرکار مدینہ نو منوا لیو میری امام عالی مقام نے منادی کوفے جان دا ارادہ کر لیا وے صحابہ کرام نے عرض کی یا امام تاریخ دیاں کتاباں نہ حوالے نال بات کرنا پیا میں ذرا جملہ میرا پچھلے جمعہ جڑا واقعہ کربلا دا پچھلے سال دا وے او وچ میں کتاباں دکھائیاں سی تاکہ کسی دے ذہن چ کوئی شک نہ رہ جائے کسی دے ذہن دے اندر کوئی شک نہ رہ جائے کوئی جناب تیرا ایسا بات نہ آ جائے کہ جدے اندر جناب جی ایمان نوں ٹھوکر لگے ذرا جملہ سنوا لائے اج میں مظلوم کربلا تے بات کردا پیا میں کہ کربلا چ کی ظلم ہویا وے نبی دی آل تے ظلم ہویا لوگوں کسے عام مسلمان تے ظلم نہیں ہویا جنت دے سردار تے ظلم ہویا وے علی دی آل تے ظلم ہویا وے میرے نبی دی آل تے ظلم ہویا وے فاطمہ الزہرا دی آل تے ظلم ہویا وے انا للہ و انا الیہ راجعون بس میں افسوس ہی کر سکدا میں اور تے کچھ نہیں کر سکدا نبی دی آل نال محبت دا اظہار تے کر سکدا میں خراج تحسین تے پیش کرنا میں مگر مسلمانوں عرض کرنا چاہ رہا میں اگر جے میری زندگی اس وقت ہوندی اسی انشاءاللہ دعوے نال کہنے ہوں اسی حسین دے پڑھلے چونا سی کدی بھی یزیدی فوج دے پڑھلے چ نہیں جانا سی کدی بھی نبی دے نابی نواسیاں دے دشمناں دے نال نہیں رلنا سی کیونکہ لوگوں اسی حسین نہ پیار اس وجہ تو نہیں کردے کہ حسین میرے مصطفی علیہ السلام دا نواسا وے اسی اس واسطے پیار کرنے ہاں حسین میرے نبی نو منن والا سی حسین اپنے نانے نو نبی منن والا سی حسین اپنے نانے دے دین نو منن والا سی حسین اپنے نانے دے دین نو منن والا سی اور کیڑا نمازی ہے جڑا حسین تو بنا اپنی نماز قبول کر کے دکھائے تے سہی جدا وضو نہیں گا او دی نماز نہیں گی او جنے وضو سیکھنا ہوے میرے حسین کول جا کے سیکھیا کرے وضو دیاں حدیثاں امام حسن حسین تو روایت کر دیاں نے اس واسطے لوگوں جدا وضو نہیں ہوتی نماز نہیں کی جدی نماز نہیں ہوتا ایمان نہیں گاؤ اس واسطے لوگوں حسین نہ پیار پانا پوے گا امام حسن نہ دوستی پانی پوے گی نبی دی آل نہ پیار کرنا پے گا جڑے والے سید نے اپنا موقع پیش کیتا وے پر میں میرے کول نہ دی کوہے دے کئی نہ دی دنیا چ صداراں دے میرے کول کھاتا ہے نے بعد کہندے 18000 کھاتا چکے نے کوہے دے وچ میرے امام کو کھاتا گئے نے حضرت نواز رسول نے جڑے والے مسلمانوں کرنا خط پڑھ لینے ادھر سرکار مدینہ دے پیارے منو والے غلاماں نے عرض کیتی یا حسین تسی نبی دے نواسے جے اسی ضد نہیں کران گے پر ساڈی ایک اسناد دی تجویز مان لی جاوے تسی ڈائریکٹ کوفے نہ جاؤ انڈائریکٹ کوفے جاؤ فرمایا نہ دی انڈائریکٹ کوفے جاؤ فرمایا کس نہ کسی جناب دے ذریعے تے واسطے نہ کوفے جاؤ فرمایا پہلے اپنا سفیر بھیجیا جاوے اور اج پاکستان دا سفیر تے غدار ہو سکدا وے پر حسین دا سفیر غدار نہیں ہو سکدا اس واسطے مسلمانوں ڈرو خدا دے کہتا ہوں ذرا دیکھتے سی میری امام عالی مقام حسنین دے نانا پاک نو منوا لیو آؤ ذرا میری مدنی تاجر میں لعنت بھیجدا ہوں سفیر تے جنہیں امریکہ بے ایمان چند کولوں پاکستان دی بدنامی کرائیے جڑا کہ سپریم کورٹ چ لگا وے میں انہاں بے ایمان حکومت نو دوستاں میرا پاکستان دا خیر خواہ نہیں مندا جویں دوستاں اس وقت دے اندر کوفے دے لوگ نبی دی یاد دے خیر خواہ نہیں سی ایویں اج دے حکمران پاکستان دی قوم دے خیر خواہ نہیں گے پاکستان دے اداریاں دے خیر خواہ نہیں گئے پر انشاءاللہ دن دور نہیں گاؤ ظلم دی اخیر بری ہوندی ہے ظالم دی اخیر بری ہوندی ہے انشاءاللہ دن آئے گا اج غریب ظلم دی چکی چ پسدا پیا وے پر او دن آن والا وے بابروان ظلم دی چکی چ پسے گا انشاءاللہ رحمان مالک دوستا جناب دی عوام دے لتراں دے اندر ظلم دی چکی چ پسے گا اتنا جناب دی ظلم کرنا چاہیدا جنہ اپنے تے برداشت کیتا جاوے انشاءاللہ اج میں تانوں جمعے چ کہندا جے او دن آن والے نہیں پاکستان دی غریب عوام دا چولہا ٹھنڈا وے جا کے دیکھ لا ہر پاسے ظلم دی انتہا ہے مارو ماری ہو رہی کتے لوما بند نے کتے فیکٹریاں بند نے کتے کچھ بند نے میں حکمرانہ تے بھی دوستا پرسنا چاہنا میں تاکہ بے ایمان اے سمجھ جاون کہ تم عمران خان نو لے آ کے کہنا میری جان چھٹ جائے گی ویرا اقبال خان بھی بے ایمان مگروں لے جائے گا تم ہی مگروں لے جائے گا انشاءاللہ پاکستان دے اندر ویرا اسی ایٹم بم اپنی خون پسینے دی کمائی نہ بنایا وے انشاءاللہ پاکستان کلمے دی بنیاد تے بنیا وے پاکستان دی بنیاد ماواں دے خون تے آؤ بچیاں دے خون تے آؤ رشتہ داراں دے خون تے آؤ دادیاں دے خون تے آؤ بابیاں دے خون تے آؤ سارے بزرگاں دے خون دی بنیاد لوگو تھلے خون بچیا تے پاکستان دیاں اٹاں لگیاں نے جنہاں دی نیاں دے تھلے ساڈے بڑ وڈیریاں دا خون ہوے اسی قطن برداشت نہیں کران گے کوئی پاکستان نو بیچے یا پاکستان دے نال غداری کرے انشاءاللہ پاکستان دا بچہ بچہ پاک فوج نال مل کے پاکستان تو قربان ہون واسطے تیار ہے
تسی ہاتھ کھڑے کر کے کہہ دو انشاءاللہ اوے امریکہ تے کتے رہ گیا وے اوے اسی تے او لوگ جنہاں فرعوناں دا مقابلہ کیتا وے جنہاں نمروداں دا مقابلہ کیتا وے اوے اسی انہاں نبیاں نوں منن والے ہاں جنہاں نمرودیاں دا مقابلہ کیتا وے جنہاں فرعوناں دا مقابلہ کیتا وے اوے اسی انہاں نبیاں نوں منن والے ہاں جنہاں اللہ رسول نال پیار کیتے نے حضرات اس واسطے عرض کرنا ہے میں جمعے جو باور کرانا چاہنا میں اسی دنیا دے اندر انشاءاللہ پاکستان دا بچہ مرن واسطے تیار ہے سانو تے سبق یہ ملیا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے اللہ دے راستے چ مارے جاون او مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے بولو بولو شہید جڑا نہ بولے وہ بھی لگدا مردہ بولو بولو شہید نہیں مزہ نہیں آ شہید جڑے پاکستان دے نوجوان شہید ہوئے نے بولو شہید زندہ نے تے بولو جندیاں دا ماتم اچھی اچھی بولو زندیاں دا ماتم زندیاں دا افسوس اسی کون نے جڑیاں نے امریکہ افسوس کرے اور تذیت کرے اسی اپنے امنا دی شہیداں تے افسوس بھی نہیں کردے بلکہ شہید اس زندگی نالوں نکل کے اعلیٰ زندگی چ جا چکے نے بولو بولو اتھوں والی زندگی چوں نکل کے اعلیٰ زندگی والے جہان چ جا چکے نے شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے شہید کا جو خون ہے وہ قوم کی زکات ہے اس واسطے عرض کردہ پیائیں مسلمانوں شہادت دے دوستا رتبے آج نہیں چلے آ رہے شہداء دے نال دوستا غداری کرنے والے بے ایمان ہوں گے شہید ہمیشہ حق تے آؤ شہید ہمیشہ عزت والا ہے شہید ایتھے بھی حق تے ہے شہید اوتھے بھی حق تے اس واسطے مسلمانوں آؤ ذرا جملے تے دوستا بات سنوا لیے جڑے ویلے فرمایا امام عالی مقام نے پیل کر دیتی ہے کون ہے جڑا حسین دا صغیر بن کے آ جائے گا میرے مخبر صادق نبی دا نواسا بولدا وے میرے کملی والے دا نواسا بولدا ہے میرے سملی والے دا نواسا بولدا ہے ادھر امام مسلم بن عقیل کھڑے ہو گئے نے آل عقیل جو کھڑے ہو گئے نے فرمایا میرے چچا ذات بھائی میں حاضر ہوں ادھر نبی دے نواسے نال پیار کرنے والے جڑے والے امام مسلم بن عقیل کھڑے ہوئے نے آپ دے دوویں شہزادے بھی نال تیار ہو گئے نے ابو جی ابو جی ابو جی ابو جی فرماؤ میرے لال میرے جگر دے ٹکڑے ہو او میرے بچے ذرا بولو بابا اسی بھی فرمایا حسین دا سفیر بن کے جانا چاہنے ہوں اسی کملی والے دے پیارے فرمایا نواسے دا سفیر بن کے جانا چاہنے ہوں جنت دے سردار دا سفیر بن کے جا رہے ہوں اے کون حسین الحسن والحسین السیدہ شباب اہل الجنہ لوگو جنت حسین دی حسین جنت دا سردار ہے اس واسطے مسلمانوں فرمایا جنہیں دنیا چ سنا دی جنت دے سردار ویکھنے ہون میری فاطمہ دے لال ویکھ لیا کرے فرمایا حسین منی وانا من الحسین حسین میرے چویں اور میں حسین چویں اس واسطے مسلمانوں عرض کرنا چاہ رہا ہوں جڑے والے فرمایا سفیر حسین تیار ہوئے فرمایا من الحسین حسین دی طرفوں خط نکلیا وے جڑے والے فرمایا خط چلیا وے میرے انستا حسین دا خط جا رہا وے اج بے ایمان دے اسی امریکہ نو خط نہیں لکھیا پر انشاءاللہ سپریم کورٹ چ دودھ دا دودھ ہو جائے گا پانی دا پانی ہو جائے گا کیڑا بے ایمان ہے جڑا نا جی پاکستان دی عدالت تے شک کرے لوگوں چیف جسٹس نے تیار کیتا وے کہ میں حق دے فیصلے کرنے نے اللہ ثابت قدم رکھے انشاءاللہ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں واقعہ کربلا سبق یہ دیندا وے کہ دین نہ غداری نہیں کرنی دین چ تشدد نہیں پرانا دین چ جناب لڑائی نہیں پرانی دین چ صبر دا دامن رکھنا وے اس واسطے مسلمانوں آؤ ذرا امام علی مقام دے نال پیار کرنے والے ہو او آل بیت دے محب ہو رضا پاک دے اندر جمعہ پڑھ کے آنے والے ہو سبحانی مسجد چ جمعہ پڑھنے والے ہو مدنی عرض کرنا چاہ رہا میری امام علی مقام سیدہ شعاب علیہ جنہ دے نانا جان من والے ہو جڑے امام علی مقام دا سویر چلدا چلدا فرمایا مکہ مکرمہ تو نکلدیاں جناب دی کوفے دی سرزمین تے جا رہے نہیں جناب دی والہانہ استقبال ہویا کوفیاں نے سمجھا حسین ابن علی آئے نہیں جدوں امام علی مقام دے بھیجے سفیر سواری تو اترے نہیں کہنے لگے میں امام مسلم ہوں میں حسین دا سفیر بن کے آیا ہوں کہنے لگے اہلا و سہلا مرحبا فرمایا میری بیعت حسین دی بیعت ہے آؤ ادھر نعمان بن بشیر کوفے دا گورنر سی جدوں جناب جی کوفے دے حالات دے پتے چلے ادھر جناب عرض کرنا چاہ رہا ہوں ہر طرف انکوائری ہو رہی سی ہر طرف جاسوسی ہو رہی سی جناب جی پہلے دن 40,000 کوفیاں بیعت کیتی ہے دوسرے دن دوستا 70-72,000 دی تعداد دے اندر کوفے دے لوگوں نے دوستا بیعت کر لیے امام نو کہنے لگے یا امام جلدی خط لکھو حسین کوفے آ جاوے ادو تیری میری موبائل کمپنیاں نہیں سی جتوں جناب جی ٹیلی فون ہو جاندا حضرت نواسا رسول دے سفیر نے سفیر حسین نے خط لکھیا وے یا امام کوفے آ جاؤ لوگ بڑی شدت نال انتظار کرتے پے نے لوگ تڑے وفادار نے جدوں جناب جی حالات سازگار نے ادھر دوستا 9 ذوالحجہ نو حضرت امام مسلم دی شہادت واقع ہوئی ہے ادھر 9 ذوالحجہ نو امام مکہ مکرمہ تو نکلے نہیں اور جناب جی کوفے دی سرزمین دی طرف جا رہے نہیں ادھروں جناب جی خط میرے
حسین نو مل گیا وے ادھر نبی دے واسطے نو خط مل گیا وے وہ مکہ مکرمہ نو الوداع کیا وے جناب جی عرض کرنا چاہ رہے اپنے نانے دی پیدائش گاہ نو الوداع کیا وے اپنے بابے دی پیدائش گاہ نو الوداع کیا وے اپنے دادکیاں دے شہر نو الوداع کیا وے اپنے دادکیاں دے شہر نو الوداع کیا وے اپنے دادکیاں دے شہر نو الوداع کیا وے اپنے نانکیاں دے شہر نو الوداع کیا وے مکہ حسین دا نانکا بھی ہے دادکا بھی ہے نانکا بھی ہے دادکا بھی ہے واہ حسین تیری عظمت و سلام پیش کرنا بھی اے کون حسین ہی آدرا کردا پیا میرے نبی کریم نو منوا لو جڑے ویلے فرمایا سفیر حسین جناب علی اوتھے جناب جی اعلان ہو گیا وے یزید دمشق دے اندر بیٹھا وے اور جناب جی تین جی یزید نو پتہ کوئی نہیں جی جی انہوں حالات دا پتہ نہیں جی میں نہ محقق ہو ذرا سوچو تے صحیح جنوں اے پتہ چل گیا وے کہ کوفے دا گورنر نعمان بن بشیر حسین نال پیار کر رہا وے نرمی ورتدا پیا وے حسین دے سفیر نال نرمی ورتدا پیا وے جی انہوں پتہ نہیں سی ذرا اپنی اکھاں تو تصد دے چشمے ہٹا کے دیکھو میں پوچھنا چاہ رہا ہوں بصرے دا گورنر ابن زیاد ہے عبید اللہ ابن زیاد تاریخ نے لکھیا شروع تو حسین دا دشمن سی نبی دی آل دا دشمن سی انہوں خط دے کے بھیجیا ہے کہ میں تینوں کوفے دی گورنری ڈبل دینا ہوں میں پوچھنا چاہ رہا ہوں ذرا دسو تے صحیح مسلمانوں کرنا چاہ رہے ہیں آ ایک لچا گورنر مریا سی بے ایمان لانتی مریا سی تسی جان دے جو نے نت پاکستان دے اندر پنجاب دے اندر بکواس کردا سی شراب پی کے بڑا کچھ کردا سی میں پوچھنا چاہ رہا ہوں اسی سارے او دے خلاف بول دے ساں اور 10 جڑا لے بیت دا دشمن ہوے اونوں ڈبل گورنری کس چکر چ دتی جاندی ہے کہ ابن زیاد سختی کرے گا کلا سالکم علیہ لیاؤ مفتیو قرآن دی تفسیر کراؤ کلا سالکم علیہ اجرا الا المودۃ فی القربى لوگوں میں تاڑے کول ہور کچھ نہیں منگدا سوال نہیں کردا صرف اپنی آل محمد دا پیار منگدا میں کہ نبی دی آل نال پیار اے دا نہ ہے کہ نبی دی آل ہی شہید کر دتی جاوے اے پیارے نانا مسلمانوں حسین دے وکیل بن جاؤ انشاءاللہ جن میرے دوستا جمعہ پڑھنے والے بیٹھے نہیں اے آل بیت دے محب بیٹھے نہیں اے دوستا نبی دی آل دے من والے بیٹھے نہیں اے آل بیت دے شدائی بیٹھے نہیں اے آل بیت دے وفادار بیٹھے نہیں انشاءاللہ جنت دے اندر اسی جاواں گے کدی شرمندے نہیں ہوواں گے کیونکہ نبی دی آل دے وفادار ہیں کہہ دو انشاءاللہ ہاتھ کھڑے کر کے انشاءاللہ قبول فرمائے اے نبی دی آل نال پیار اے نہیں گلیاں دے اندر بے پردہ بیبیاں لے کے تے رستے بلا کر دیے جی محمد والے محمد اے نہیں آلے محمد نہ پیار آلے محمد نہ پیار کیے ادھر جناب دی باریاں چوں سرخی پاؤڈر لا کے منڈورا دا پاؤڈر تے موچھل والا سرما تے نیچے دیکھ دیاں تے تھلیوں جناب والا کتھے کتھے اوتھے اوتھے کتھے کتھے اتے اتے لعنت پہ جو ہو جے مذہب تے جڑا کسی دی عزت نو بھی اپنی جناب دی عبادت والے دن دیکھے ساڈا ایمان ہے علی فاطمہ تو زہرا او عورت ہے جن نے کہا ہوئے کہ فاطمہ دی نظر کسی اندھے تے بھی نہیں پینا گوارا کر دی تے ایتھے جو لاہور دیاں کنجریاں نے انہاں دے گھراں جا کے ہے جی اج نیاز پکنی محمد والے محمد اے آل محمد اللہ اللہ دعا کرو انہاں نو ہدایت نصیب فرمائے اس واسطے عرض کرنا چاہ رہا سی تے آل محمد نو اونج مننے آ جویں مدینے دے تاجدار نے منایا وے بولو بولو جویں حسین دے نانے نے منن دا حکم دیتا ہے اس واسطے عزیزاں نے من آؤ ذرا میری امام علی مقام دے نانا جان نو منوا لو ادھر والے اپنا دی عرض کردا پیا شبیر حسین نال زیادتی ہون لگی ابن زیاد نے آن کے آڈر جر انہاں سمجھا حسین پاک آگے نہیں انہاں اہلن و سہلن مرحبا کوفیاں نے استقبال کیتا ہے مگر دوستاز کرنا جڑے والے انہیں اپنے مکات چہرے تو کپڑا ٹایا ابن زیاد نظر آیا وے عرض کرنا چاہ رہے ہیں جناب جی انہوں نے فوراً چہرے بدلے ابن زیاد نے اعلان کرتا ہے کون جڑا حسین دی شبیر کرے گا دی گردن اتارتی جائے گی بچے یتیم کر دیتے جان گے بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا منا پگیار دی یاری نالوں ساتھ کتے دا چنگا ہرنی چاندی اشنائی کولوں فیض کسے نہ پایا جتے حضرت علی نو ڈنگ لگاوے او جس سراغ تو علی نو ڈنگ لگاوے او جس سراغ تو حضرت امام حسن نو ڈنگ لگاوے او نبی دی آل تے کیویں باز رہ سکدے نے او حسین تو باز کیویں آ سکدے نے او نیچاں دی اشنائی کولوں فیض کسے نہ پایا فکر تے انگور چڑھایا ہر گچھا زہمایا مسلمانوں عرض کرنا چاہ رہا میں ادھر فرمایا امام علی مقام دے صدیر نال دوستا جناب دی بے وفائی دا علم بلند ہو گیا وے ہر طرف فرمایا بے وفائی ہو رہی ہے ہر طرف بے وفائی ہو رہی ہے جدو جناب اللہ سارے ساتھ چھوڑ گئے نہیں حضرت امام مسلم نے اپنے دوویں شہزادیاں نال لیا وے قاضی شرح بڑا ایماندار جج سی بڑا ایماندار قاضی سی او دے قریب جا کے جناب جی کہنے قاضی جی قاضی جی قاضی جی قاضی جی
دکھی دل چھیتی ڈل جایا کر دینے مظلوم سی مسافر سی آ میں تینوں کربلا دا پہلا شہید دساں جڑے والے فرمایا امام مسلم دیاں اکھاں چانسو دے کے نہیں قاضی شرح دیاں اکھاں چانسو آگے مسلمانوں انشاءاللہ کوئی پردیس نہ تھی وے ہاتھے کاکھ جنا تھی بھارے جڑے کل تک بیعت کرنے والے سی آج خون دیتے آئے بن گئے نہیں آج امام دے بے وفا ساتھی بن گئے نہیں آج امام نال بے وفائی مسلمانوں عرض کردہ پیاویں ذرا دیکھتے رہی قاضی دیاں اکھاں چانسو آ گئے فرمایا نہ رویں مسلم میرے نانے میرے کملی والے دی آل چویں حکم ہوئے قاضی جی بچے تے سب دے سانجے ہندے نے بچیاں تے ظلم کرنے والا مسلمان نہیں ہو سکتا کیونکہ بچے او نے جنہ دی زبان اللہ نے گناہاں تو پاک رکھی ہوندی ہے جنہ چر بچہ بالغ نہیں ہوندا بچیاں دے کولوں گناہ سزاد نہیں ہوندا فرمایا قاضی جی میرے بچڑے مظلوم بھی نے معصوم بھی نے مسافر بھی نے قاضی جی قاضی جی پتہ نہیں میں بچنا میں رہنا میں تے تقدیر نے فیصلہ کرنا مگر قاضی جی دو میرے ننے معصوم نے انہاں نوں میرے نانے دے شہر بھیج دینا انہوں مدینہ پاک بھیج دینا میرے نانے دے شہر اندر بھیج دینا جڑے ویلے اینی بات ہوندی پئی قاضی شرح کہہ رہا وے فرمایا کیڑے مدینے دی گل کرنا علم نشرا دا سینہ ہے لوکاں دیاں لک 18 ساڈی ٹھار مدینہ ہے علم نشرا دا سینہ ہے لوکاں دیاں لک 18 ساڈی ٹھار مدینہ ہے فرمایا قاضی جی ہاں وہ مدینہ شہر ہے جتے دجال نہیں جائے گا وہ میرے نانے دے شہر چ پہنچا دیا جے فرمایا قاضی جی میرے بچیاں نو پہنچا دیا جے تو میں ننے شہزادیاں نو حوالے کیتا ہے مدری امام مسلم دے گرفتاری دے آرڈر جاری ہو گئے نے جڑے کل تک نہ دی بٹھاں دے دعوتاں کردے سی حج امام نہ بے وفائی ہو گئی ہے اندر داخل ایک بڑھیا دا مکان آیا وے بی بی تو ذرا گل سنی مینوں پانی پلا تے سی حوض کوثر دے وارث گلی گلی دروازہ کھڑکا رہے نے فرمایا بی بی اج نبی دی آل نو پانی پلا کل اپنے نانے دے حوض تو تینوں حوض کوثر پلاواں گا فرمایا بی بی اج اپنے نانے دے حوض دی تینوں ضمانت دینا ہے بی بی اندر لے گئی حوض کوثر دا جام پلایا مگر دا بچڑا نکلیا باہر ابن زیاد دے دربار چ خبر دیندا امام مسلم میرے گھر چ چھپے نے انعام کرام دے لالچ اندر امام نو گرفتار کرا دیتا گیا وے امام نو جناب گرفتار کیتا وے ایک نادی جلاد اگے بڑھیا ہیں لگا پیچھے ہٹ جاؤ ذرا پانی پی لین دے مسلمانوں کنا ظلم ہویا ہے میدان کربلا دی سرزمین تے کوفے دی سرزمین تے ظلم کنا ہویا وے مسلمانوں قیدیاں نوں بھی لوگ کھانا کھلاندے نے پانی پلاندے نے مر میرے نبی دی آل نہ پیار دیکھو مسلمانوں حضرت امام مسلم دے پانی بندے فرمایا پانی نہیں پین دیتا ادھر جناب جی ہاتھ کڑیاں پہنا دیتیاں گئیاں نے جدوں امام مسلم دے جناب جی خاص کرنا گرفتار کر کے ابن زیاد بے ایمان دے دربار چل گیا وے ابن زیاد دوستا دنیا دے اندر آل بیت دا دشمن سی لانتی سی اس بے ایمان نو جدوں دیکھیا امام مسلم نے اے دے جناب جی اکھاں چ خون اتریا وے کہندا مسلم ابھی وقت ہے حسین دا ساتھ چھوڑ دو فرمایا اے تے ہو ہی نہیں سکدا کہ میں حسین دا ساتھ چھوڑاں جان تے جا سکدی ہے پر نبی دی آل دا پیار نہیں جا سکدا فرمایا جان تے جا سکدی ہے مگر نبی دی آل دا پیار نہیں جا سکدا مسلمانوں جڑے والے جلاد بے ایمان حکم ملیا وے چلو نبی دی آل تے ظلم شروع کرو ظالم نے ایک کوڑا ماریا مسلمانوں عرض کرنا چاہ رہے امام مسلم نو بلال دے کوڑے یاد آ گئے جڑے والے ظالم نے کوڑا ماریا وے حضرت امام مسلم نو بلال دے کوڑے یاد آ گئے نہیں پر فرق اتنا سی بلال نو کوڑے کافر نے مارے سی اج یونس امام مسلم نو کوڑے مودے نانے نو منن والے نے مارے نے پر لوگ ذرا سوچو تے سی نبی دی آل تے ظلم کنا ہویا وے حضرت امام مسلم فرمایا فقیاں چواں سونے زمین تے گرے نے ہلات نے دھکا ماریا امام زمین تے گرے نے دندان مبارک شہید ہو گئے نے آپ دی خون نکلیا ان اللہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ مَا بس کہتی علی کی کٹ گئی بستی اچھڑ گئی
بس کھیتی پھلی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں مسلم سے زینب بچھڑ گئی، محترم شیر انتظار کر رہی نے، صدر امام دوست اللہ نو پیارے ہو گئے نے، جڑے اللہ دے رستے چ مارے جاندے نے، آئی کربلا دے مظلوماں چو پہلا شہیدی، نبی دی آل دا پہلا شہیدی، انا للہ و انا الیہ راجعون، جڑے والے امام عالی مقام دا سفیر شہید ہو گیا وے، صدر امام نو خبر مل جاندی ہے، ادھر قاضی شرح حضرت امام دے دوویں بچیاں دے سر تے ہاتھ رکھدا ہے، انج کر کے امام دے سر دے بچیاں دی انج ہاتھ پھیردا وے، قاضی بچیاں دے والاں تے ہاتھ پھیردا ہے، انج سارے سر تے ہاتھ پھیردا ہے، جدوں قاضی نے ہاتھ پھیریا اکھا چاسو نے، حضرت امام دے بچے پوچھنے قاضی جی، قاضی جی، قاضی جی، کدی نہ روئے نہیں کتے اسی یتیم تے نہیں ہو گئے، اور یتیماں نو پیار کرنے والے ذرا دل تے ہاتھ رکھ کے سن والی بات ہے، یتیماں تے پیار کیتیاں خدا راضی ہوندا وے، یتیماں نہ پیار کیتیاں خدا راضی ہوندا ہے، ماشاءاللہ ورن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم من مانے، میں اج بھی جدوں اپنے باپ دی قبر تے جانا ہی کل میرے بیٹے دا کی قاضی، مگر لوگوں دل نو پوچھ کے نہیں تو دادی بابا پتر تے جمے دے خوشیاں دے نال کہ ربا کد پتر جوان ہون کد خوشیاں دیکھے، بس دنیا دے اندر مسلمانوں پتا پانی ہو گیا کلیجہ پھاڑیاں، کل سارا دن دل خوشی دے اندر بھی سی پریشان بھی سی، پر دنیا چ جڑے اوتھے چلے جاندے کدی واپس نہیں آئے، اس واسطے عزیزاں نے من عرض کردا پیا ذرا دیکھ آ سوچ جن والی جملہ بڑا قیمتی وے، امام دے بچیاں نو جویں اج بچے یتیم ہون، پر لوکو گھر چ بچے یتیم ہون، چاچے پیار کردے نے، ماموں پیار کردے نے، پر مسلم دے بچیاں نال تے کوئی پیار کرنے والا بھی نہیں، مسلم دے مظلوماں نال کوئی رستے چ پیار کرنے والا بھی نہیں، فرمایا کوئی پیار دین والا نہیں، کوئی دلاسا دین والا نہیں، فرمایا قاضی جی ادا مطلب اسی یتیم ہو گیا، ہاں بچیو تسی یتیم ہو گئے جے، میں سر تے ہاتھ اس واسطے پھر نہیں، تڈے نانے نے فرمایا سی جڑا یتیم دے سر تے ہاتھ رکھے جنے بال نیچے آ جن اونے گناہ رب معاف کر دیندا ہے، خوشالہ بچھڑ نویر کسے دے نہ ہون نہ مانیا بہنا، جس بہن دویر نہ کوئی اس کی دنیا تو لینا، ادھر فرمائی امام دے بچیاں دے قاضی جی اسی مدینے جا کے کی دساں گے، سانو اسرائیل نے پوچھیا سی کی دساں گے، ہر اکو جملہ کہندے نے معصوم نہیں عقل زیادہ نہیں، کہندے نے یتیموں بے کس مجبور، اج بچے یتیموں چھوٹا بچہ چیز منگے ماں کہندی ہے بچیو ٹھہرو تھڑا ابو لین واسطے کیا ہے، تھڑا ابو ہنے آ رہا وے، ہنے آ رہا وے، مگر لوگوں بچے دلاسے لے کے سو جاندے نے پر ابو واپس نہیں آئے، اج مسلم دے بچیاں نو کوئی یہ کہن والا نہیں تھڑے ابو آ رہے نے، ساڈے ابو آ رہے نے، آندے نے یتیماں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے، ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے، قاضی نے پیار کیتا ہے، وہ بچیو گھبرانا نہیں، آؤ قاضی شرح نے اپنے بیٹے اسد نو حکم دیتا وے جاؤ دروازہ دار الارا کہنتے لے جاؤ، جاؤ بچیاں نو مدینہ پاک دے قافلے نہ چھوڑاؤ، تھوڑے جے پیسے دیتے نے بچیو ہدیہ قبول کرنا، ساڈے نانے دا غلام ہے، اے ہدیہ قبول کرنا، ننے شہزادے نکلے نے رستے چ نہ جی قافلے تو دور ہو گئے، کدی چلے نہیں سی، پیراں تے ورم پہنے، ایک کنواں آیا، بی بی جناب جی صبح پانی بھرنا، بچے سستا رہے نے، لوگ پردیسی نے، مظلوم نے، باپ تو بچھڑے نے، ماں تو بچھڑے نے، بہنا تو بچھڑے نے، رو رہے نے، سستا سسکیاں لے رہے نے، بی بی کہندی ہے کہ درد دل رکھن والی سی، بی بی کہندی وے بچیو تسی کون جے، بڑا ننے اشارہ کردا ہے، ننیا ویرا نہ بولی کتے اپنے زیادہ سپاہی نہ ہون، کتے اپنے زیادہ سپاہی نہ ہون، انا للہ و انا الیہ راجعون، فرمایا کدے اپنے زیادہ سپاہی نہ ہون، آندے نے بی بی تینوں کی دسیے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے،
ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے اسی اپنے باپ مسلم دے بچے آؤں بی بی تینوں کی دسیے ناب دی ظلم دے ستائے آئے آؤں میں بچیو آؤ میرے گھر دی خادمہ حارث دی بیوی آلے بیت نو منو والی گھر لے کے سلایا ماں نے پاپ بہت جیسا پیار دیتا سلایا حارث اٹھے آؤ میرے گھر چ رونے دی آواز کی دیئے میں ظالمہ سو جاؤ ہجے اتنا دی لوکاں دے بچے گوانڈیاں دے رو رہے نہیں دیا جلایا دیکھیا دن نشلا دے صورت بھی سونی سیرت بھی سونی ہائے ہم شکل رسول دے پیارے خاندان دے بچڑے نہیں فرمایا بچے ہوندے ہی خوبصورت نہیں جدوں ناب دی دیکھے آؤ نبی دے نواسے ناب دی بیٹے سفیر دے نیارے غلام نہیں تھے ناب دی لیٹ آرام فرمانی کھڑا ہویا کہندا تسی کون جے بی بی آندی وے بچیو نا دسیا جے ابن زیاد دا اعلان ہے جڑا ہار ناب دی امام مسلم دے بچیاں نو گرفتار کرے انہوں اینا انعام ملے گا تھین لگے بی بی نا دسی مگر چھوٹا بڑے تو بعد حارث نے تھپڑ چکیا کہنے ٹھہری ٹھہری رک جاؤ میرے ننے ویر نو تھپڑ نہ ماری لوکے میں تینی مدنی آندا یتیماں دے حال مندڑے ہوندے نے یتیماں دی زندگی بڑی ازمائش والی ہوندی ہے لوکو باپ دا پیار کوئی نہیں دیندا حارث اگے بڑھیا کہن لگا نہ ماری میرے ویر نو نہ ماری میرے کول پوچھ میں کون ہے بس یتیموں بے کس مجبور تنہا مسافر ہے مدینے کے کل میں ابھی صاحب نو پوچھتا پیدا ہوں تسی لاہور کیوں نہیں آئے کہندے مدنی صاحب تو ننے معصوم اس محلے دے اندر میری مسجد دی بیک تے مسلمانوں ظلم ہویا ہے اس گھر چ پوچھ جدے گھر چ مان لے گھر چ قیامت آئی ہے لوگوں جدا پچڑا گھر چ ہستا کیسا گواہ ہوئے پر واپس بچے دی لاش آوے اس ماں دے حوصلے نو جا کے دیکھی پوچھی ماں دے دل تے کی گزر دیئے یہ تیرے دا بات دا واقعہ ہے مجھ تے نبی دی حال دے بچڑے آنا ظلم ہوئے آندے نے ایک تھپڑ لے کے پیاؤ آندے نے پر یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے تھپڑ لے کے پیاؤ ایک جناب دی تھپڑ ماریا میں تانوں ڈھونڈدا تسی ملے نہیں بی بی اگے بڑی ظالمہ نہ ماری بھئی یتیماں نو ماریا خدا ناراض ہوندا ہی وے تینوں خدا غارت کرے ہر تو نبی دی آل تے ظلم نہ کرے وے تیرے بچیاں دی خدمت کران دی وے انہاں نو نہ ماری وے انہاں دا کوئی گناہ نہیں وے میں انہاں نو لے کے آئی میں دا پیچھے ہٹ جاؤں اگے بڑھیا پر دل نے تھپڑ مارن لگا آندی ارے سید ہیں تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گھراؤ سر پس زمین سرمی جاتی ہے وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر ارے سید پاس ارے پاس زمین ارے سید ہے تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گھراؤ پاس ارے پاس زمین سمی جاتی ہے وہ دیکھ مجھے فاطمہ غمگین نظر آتی ہے بس کھیتی علی دوویں ظالم نے وار کیتا دوویں نے نچلا دے شہید کر دیتے گئے نہیں بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی شہزادوں سے بردیس میں شہزادوں سے زینب پچڑ گئی انا للہ و انا الیہ راجعون جڑے ویلے فرمائے امام نو خبر ملدی پئی ہے امام کربلا پہنچ چکے نے ادھر ابن زیاد نے 4000 فوج دا لشکر دے کے کتے بھیجیا وے مسلمانوں میدان کربلا چ بھیجیا وے 4000 دا کوفی لشکر آ گیا وے حضرت امام مالی مقام نے میدان کربلا چ خیمے لگائے ہوئے نے مسلمانوں خیمیاں چ راتاں گزارنیاں بڑیاں مشکل ہوندیاں نہیں گرمی دا عالم ہے پانی پیاس ہے اور دوست تپ دی ریت ہوئے کوئی درخت بھی موجود نہیں جاؤ امام نے خیمے لگائے نے ادھر کوفی فوج نے گھیرا ڈال لیا 7 دن امام نہ مذاکرات ہوئے نے عمر بن سعد گیا وے کہندے ابن زیاد نو امام نے شرطاں رکھیاں نے من لیاں جان خیر دے چے مگر لاگے شمر دنیا دا کتا بیٹھا سی پلیت بے ایمان بیٹھا سی نبی دی آل دا دشمن بیٹھا سی شمر ذی الجوشن کہن لگا جناب جی اج جے اگر حسین چلے گیا اج فرمایا حسین چلے گیا فرمایا دنیا چ پھر کبھی قابو نہیں آئے گا اگر حسین چلے گیا پھر قابو نہیں آئے گا اگر حسین کام جی اتوں نکل گیا انہیں ظالم نے چکیا کم سگوں پال دیتے تیل پایا اور ابن زیاد اگے دشمن سی کہنا چلو 1000 فوج دا لشکر تم بھی لے جاؤ جا تم ہی جا کے لعنت کھٹ لا جہنم کھٹ لاؤ اور جا تم ہی نبی دی آل دی دشمنی کھٹ لاؤ ادھر شمر بھی نکلیا 1000 فوج دا کمانڈر بن کے نکلیا وے ادھر 5000 دا لشکر ہے ادھر 72 آدمیاں تے مشتمل قافلہ مسلمانوں مظلوم نے تنہا نے مسافر نے بچیاں
گئیاں نے ادھر دوستاں 3 محرم نو آرڈر جاری ہو گئے نے نہر فرات تے پانی نہ بند کر دیتا جاوے پیارے لگا دیتے جاون اگر جے یزید دی بیعت کر لن تے بالکل ٹھیک ہے نہیں تے نبی دی آل تے لوگو اج کیڑی آل تے پانی بند ہون لگا وے جدے نانے نے حوض کوثر دا جام پلانا میں جدے نانے نے حوض کوثر دا جام پلانا میں جدے نانے نے اپنے آئیے دیناں دے نال حوض کوثر دا جام پلانا ہی ادھر 7 محرم نو پانی بند ہویا وے امام نکلے نے کھڑے ہوئے نے فرمایا انج کر کے میرے امام نے خط نکالے ایک بوری جو خط نکالے حضرت نواز رسول نے اج خط پڑھ کے تحریرہ پیش کی دیاں فرمایا او کوہے دے لوگو اے خط بھیجن والا فلاں بن فلاں او میرے سامنے کڑائے او میرے سامنے کڑائے او میرے سامنے کڑائے پتر بیٹھ جا ایتھے بیٹھ جاؤ عرض کردا پیا مسلمانوں جڑے بڑے امام علی مقام نے جدوں خط بستاد کائے نے او ذرا دیکھو مسلمانوں عرض کرنا چاہ رہا میرے امام تے کنی مشکل ہے خط پیش کیتے نے پر بے ایماناں نے انکار کرتا مرے مکرے دا علاج کوئی نہیں گا کوفے چ وفا دی امید نہیں گی کوفہ ہے ہی بے ایماناں دا لوگو اگر عمر نو شہید کیتا تے ایرانی بے ایمان کوفے دے بے ایمان نے ادھر ایرانی بے ایمان نے حضرت عثمان تے ظلم کیتا وے عبداللہ بن سبا یہودی دے من والیاں نے اج ذرا دیکھ ظلم دی انتہا دیکھ لاؤ جڑے والے فرمایا 7 محرم نو پانی باندھے 7 نو بھی سید تے پانی باندھے جس طرح حضرت عثمان تے 40 دن پانی باندھی نواز رسول تے 3 دن پانی بند رہا ہے حضرت غازی عباس علمدار نو 9 محرم نو کیا گیا وے جاؤ جی تیارے چچا جان کدوں تک میرا بھائی پیاسا مرے گا نہ جی اگے بڑے نے پانی لین گئے نے مشکیزہ نہر فرات چو پانی بھریا حضرت امام رسول دا پیارا بھائی جان نکلے وے علمدار نکلے نہیں حضرت غازی عباس علمدار نے پانی بھریا وے لوگوں واقعہ کربلا دسدا وے مشکل کشا اللہ دی ذات ہے جڑے ویلے فرمایا حضرت عباس علمدار نے مسلمانوں یعنی مشکیزہ پانی دا اٹھایا وے اپنے کندھیاں تے رکھیا ایک ہاتھ نہ امام نے علم پکڑیا وے حسینی قافلے دا علم پکڑیا وے حسینی قافلے دا علم پکڑیا وے ادھر جناب ایک ظالم دا تیر آیا مشکیزے نو لگا وے مشکیزہ پھڑیا ایک تیر آیا وے میرے امام دا بازو قلم ہو گیا وے امام نے دوجے ہاتھ سے حسینی پرچم پکڑ لیا وے علم پکڑ لیا وے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں وہ علم اے والا نہیں سی وہ علم اے والا نہیں سی وہ علم اے والا نہیں سی وہ علم دوستا حسین دی دوستا خیمیاں دا دوستا پیارے دار علم سی انج کر کے پرچم حسینی ہے جڑے والے امام علی مقام دے پیارے بھائی جان دا دوجا بازو قلم ہویا وے حسین دا پیارا بھائی جان زمین تے گرے نے حضرت غازی عباس علمدار زمین تے گرے نے جدوں فرمایا زمین تے گرے نے انا للہ و انا الیہ راجعون شہید ہو گئے نے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بدنیا دے اندر مسلمانوں حضرت سرکار مدینہ نہ منوا لو مسلمان کرنا چاہ رہے امام علی مقام خیمیاں چوں نکلے نے اپنے بھائی جان دا لاشا پکڑیا ہے خیمیاں چ رکھیا وے اس تو بعد حضرت قاسم شہید ہو رہے نے حضرت اون محمد شہید ہو رہے نے کتے بھانجے شہید ہو رہے نے کتے بھائی شہید ہو رہے نے کتے فرمایا بیٹے شہید ہو رہے نے چلدیاں بات اتنے نہیں رکی عرض کرنا چاہ رہے امام خیمیاں چ جا رہے نے ایک تو بعد دوسرے خیمے جا رہے نے دوسرے تو بعد تیجے خیمے جا رہے نے فرمایا بیٹی آؤ میری بہن زینب گھبرانا نہیں گاؤ بنا دی شریعت دا خیال رکھنا ہے نوحہ نہیں کرنا ماتم نہیں کرنی پٹنا نہیں گاؤ فرمایا دنیا دیتے فرمایا صبر کرنا میں یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین زینب نماز دا خیال رکھی صبر دا دامن نہ چھڈی فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جویں غازی علم دین دی ماں لوگوں کل ماں نے کیا سی نی اماں چراغ بی بی ہن رومی نہ وقتاں تے ناز کری جس دن حسین دی فاطمہ اپنے بچیاں تے ناز کرے گی تو اپنے علم دین تے ناز کر لیا کری فرمایا اسی طرح مسلمانوں عرض کرنا چاہ رہے فرمایا حسین نے صبر دا دامن نہیں چھوڑیا اپنی فرمایا صبر دی تعلیم پیش کیتی ہے فرمایا پردے دا خیال رکھنا بھی ادھر 10 محرم دا دن آ گیا وے جڑے ویلے فرمایا امام دی بیٹی کہہ رہی بابا جاؤ میرے ننے جے ویر نو علی اصغر نو پانی پلا لیاؤ کوفی شاید ترس کھا جن حرمہ لگے بڑیاؤ فرمایا کوفیو حسین نہ تے تانوں دشمنی ہے پر فرمایا اس بچے دا کی گناہ میں 6 مہینے دے علی اصغر نو پانی پلا دو مگر انہیں پانی تو انکار کرتا ہے ایک تیر ماریا 6 مہینے دے علی اصغر دی گردن چوں نکلیا تیر پار ہو گیا ہے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے اللہ دے راستے چ مارے جاندے نے انہاں نو مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے بنا دی جدوں واپس قافلے دی طرف اور میں حسین لے کے آ رہے نہیں 6 مہینے دا علی اصغر انج کر کے امام نے سینے نہ لایا خاموش علی اصغر جاندا روندا گیا ہے
آیا خاموش ہے ہمیشہ لی خاموش ہویا ہے بہن کہندی ابو جی کیا میرے ویر نو پانی پلا دیتا گیا ہے اندر بیٹی بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں اصغر سے سکینہ بچھڑ گئی جڑی آندی سی پکڑ کے چالی فروزے والی کر دی عرض سکینہ کملی والیا چھٹ چلے آئے تیرا شہر مدینہ فرمایا جڑے والے حضرت علی اصغر شہید ہو گئے نے حضرت امام علی مقام دے سارے عزیز شہید ہوندے نے امام زین العابدین بیمار نے خیمے دے اندر پے نے حضرت امام علی مقام اگے بڑے نے وضو کیتا سجدے دے اندر نے ایک ظالم نے تیر ماریا امام دی چھاتی تے لگا وے نہ دی دایاں بھی زخمی ایک اکلا شیر علی دا اتے دشمن سجے کھبے ایک اکلا شیر علی دا اتے دشمن سجے کھبے فرمایا علی پاک دے پیارے بچڑے نے لوگوں تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں کشک زباناں پھر بھی وات وات دیتیاں جانا میرے غازیاں شیر جوانا جڑے اینی بات ہوئی ہے امام زمین تے گرے نے اثر دا ویلا وے انا للہ و انا الیہ راجعون امام دا جسد پاک زمین تے آیا وے انا للہ و انا الیہ راجعون ایک کوفی بے ایمانو پھر بھی ترس نہیں آیا میرے امام دی چھاتی تے پیر رکھیا مسلمانوں ہائے مولا قیامت کیوں نہ قائم ہوگی جس دن نبی دے نواسے دی چھاتی وہ چھاتی جن نبی پاک نے آخری وقت بھی اپنی چھاتی تے لٹایا وے اپنے سینے تے لٹایا فرمایا انج قریب آئے نے لوگ اتنا دی سر حسین تن تو جدا کیتا 30 میل دا سفر کوفے دا کربلا دا کوفے دا سفر 30 میل دا انہاں دی سر حسین نے دے تے ٹنگ لیا وے انج کر کے مسلمانوں ہن ذرا تصور جمانا نظر میری طرف رکھنا انج کر کے نے دے تے سر حسین جا رہا وے تے پیچھے مسلمانوں ہجوم جا رہا وے اور سب تو پہلا سر حسین نے دے تے ٹنگیا ہے اور مسلمانوں سر حسین جا رہا وے اگے اگے کوفی اور پیچھے کدی اتنا دی سواری ہے پیچھے بہن دکھی سجدہ زینب دی سواری ہے اج بہن دے ویر دا جنازہ اٹھے بہن زندہ مر جاندی اندی وے ویرا میں نہ مریا چو نہ چھوں دیاں چوں وہ مٹ گئے نقشے قدم دے ویر نو مینوں ویلا آوے کھاون ویکھ گرانوں جندرے لگے میریاں اکھیاں لائے ساون وہ دیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون پائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون وہ شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا قصہ مختصر آخری رفتہ تک تباہ کرانگا سیدہ نے جدو سر حسین نے دیتے دیکھے اور لوگ کو صبر کہنا سوکھا ہوندہ ہے کر کے دکھانا اوکھا ہوندہ ہے صبر کہہ دینا سوکھا ہے وہ کر کے دکھانا اوکھا ہے پیچھے پیچھے بہن داسنا دی سواری ہے سیدہ زینب قیدی بنیاں میں امام زین العابدین قیدی نے آندیاں بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچڑ گئی ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جے اللہ دے راستے تے مارے جان انہاں نوں مردہ گمان نہیں کرنا حسین دا سر نے دیتے جا رہے ہیں اور دسو ہم شکل رسول سر نے دیتے ٹنگے آئے لوگ ظلم دی انتہا دیکھاؤ میت کندھا بھی دئیے تے لوگ ادب نہ دیندے نے پر نبی دے نواسا کل قیامت نو میرے حسین دے سامنے کہا منہ لے ناصر مدنی کے مزید بیانات سننے کے لیے ہمارے چینل اسلامک میڈیا کو سبسکرائب کیجیے کہ جاؤ گے او حسین دے نانے دے سامنے کیویں پیش ہوو گے کہ اسی تیرے نواسے دا سر نیزے تے ٹنگیا دی او کوہے دے لوگاں نے بے وفائی دا علم بلند کیتا امام دا سر ابن زیاد دے دربار سونے دی تخت انج کر کے تھال چ رکھ کے پیش کیتا گیا جدو امام دا سر پیش کیتا گیا وے ابن زیاد اگے بڑھیا انج کر کے چھڑی لیندا میرے نبی دا ایک صحابی قریب کھڑا سی جدو ہونٹاں تے چھڑی لائی امام دے دوستا من والے نے باز پکڑیا اوے نہ ہونٹا تے چھڑی نہ لائی کتے آسمان نہ گرجے اے او ہونٹ نے میں نہ کھانا ویکھئی میرے نبی نو بوسے دیا کر دے دی فرمایا میرا نبی نو بوسے دیا کردا دی او انشاءاللہ کوئی مردے سنتی وے اتے کک جناں دی بارے بلا تقولوا لمن يقتل في سبيل الله اموات اللہ